تھلے تے نہ، برج چھڈ دے۔ او تیرے کول پلس جانا، تھلے من کے۔ چلو۔ کیوں جی؟ میں بڈھا ہو گیا، ایسے کم چ نہیں کاری نہیں ہویا۔ آ ویکھ نا، مینوں باہر کڈھوا دینا یار۔ چلو، شغل کرنا کسے نہ کسے طریقے نال بندہ، چلو کسے نہ کچھ آیا وی۔ ایہہ وچ ایہدے وی پٹی لگی، ایہہ رسا ہے۔ ایس جال دی مینوں نہیں سمجھ لگی، اس جال نوں۔ اسیں تے جی آئے دا ملک نہیں ملک۔ ساڈی جان۔ کون ملک؟ آفتاب؟ اچھا، عرفان نے کری ہوئی۔ کہندا سی، "جاؤ مچھیاں پھڑ کے لیا کے مینوں کھواؤ۔" کمل صاحب۔ رسے تھلوں دی نا، ادھر نوں پتھر ول نوں کھچ دے۔ ہن ہے کی کرے؟ جان دے لمی اگاں نوں۔ اگاں نوں جان دے۔ گاں جتھاں تک جاندی آ، جان۔ اگاں جان دے۔ سدھا جا، سدھا ہی تریا چل، مڑ کے پتھر ول نوں کر دے۔ آہو۔ یار، ایہہ مچھیاں بھین چو فساد۔ ویکھ کے رسا، مگروں ویکھ کے۔ ہیلو یار، اوہ منڈے دا ایکسیڈنٹ ہو گیا تے اوہدی لاگوں موبائل ملیا۔ او پھڑے منہ ای آ تیرا وی۔ ہاں، اوہدے گھر فون کر کے رابطہ کراؤ میرا۔ او کیہڑا؟ او کیہڑا تے سہی۔ بھرا تیرا۔ ہیں؟ بھرا تیرا۔ کیہڑا؟ شہزاد ہی ہے نال۔ جپ سوٹ بنی آ۔ آ جان دے، توں وی بھین دے سگوں ہی پریشان کرے گا میں۔ ادھر نوں کھچ لے ملک۔ بھائی، ایہدے نال بندہ موبائل دینا صحیح آیا۔ امر صاحب، بندہ واقف۔ کھلویا، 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 کھلویا۔ اوہدے کھلویا۔ مگروں اوہدے نال اوہدا فون آ گیا۔ ہائے، کیہدا نمبر سی، دس تے سہی۔ او نمبر تے پڑھ دس۔ ایہہ نہیں پتا بی بی۔ کھلو جا، کھلو جا، کھلو جا۔ پتا نہیں بھین سی، اوہ آ گئی۔ او وکھا تے سہی نمبر۔ میں چیک تے کراں۔ نمبر۔ بس ٹھیک ہے، ایتھے لا دے نال۔ ایہدے کم حرام دے۔ کر لینا۔ ایہہ ہو گئی سدھی، چھڈ دے، چھڈ دے، نہ کھچ، نہ کھچ، نہ ڈھلی چھڈ دے۔ کھچ لے، ڈھلی چھڈ دے، پٹی وچ چھڈ دے۔ ڈھلی چھڈ دے، ہن جیہڑی جدھر اوہناں سہی ہونی آپے پئی وئی۔ اوہ منڈا، منڈا سی تے اوہ سٹنٹ پھسا گیا صحیح کرن واسطے۔ اوہدے اگوں منڈے دا فون آ گیا۔ ہن ایہہ کڈھن لگے آ، ٹھیک ہے نا؟ کوئی گل نہیں۔ اوہ پانی نا کڈھن لگے نا، نمبر ہی نے میں تینوں سمجھا داں۔ اوہ وی لا، اوہ باہر لاہنے آ۔ اوتھے کھڑا۔ آ پچھے نوں آ۔ ساریاں پتھراں تے۔ ایہہ ویکھ توں کیہدے قربل قربل ہوندا۔ 2 منٹ نہیں گزرے، تینوں کال کری توں ہیگا ایہہ جیہڑا میں۔ تیری گل، ہور آ وی اوہدے کول۔ کہندا توں کدھر آ؟ کہندا مینوں فون کیتا ایہنے موبائل نمبر۔